اور سامی حضرات، حیرت حضرت پیر صاحب کی موجودگی کے اندر گفتگو کرنا بے ادبی ہے۔ بہرحال انہاں تھاپڑا مار چڑھیا، میں مڑ انہوں نے یہ آخیا، یعنی یہ آخ سا گزارش کرے سا کہ تو کر محنت، محنت دا سلا جانے خدا جانے۔ تھاپڑا مار کے مینو انہوں دی زبان حالی، تو کر محنت، محنت دا سلا جانے خدا جانے، دیوا بال کے رکھ چھڑ دیوا جانے ہوا جانے۔ پوری ہوئے یا نہ ہوئے مگر بیکار نہیں جاندی دعا، شاکر تو منگی رکھ دعا جانے خدا جانے۔ قابل تکریم معزز سامعین بزرگوں، تعزیتی پروگرام ہے، دعا ہے اللہ رب العزت اپنی رحمت دے نال تے سونے نبی دی رحمت دے صدقے، سن نبی دی جماعت صحابہ آل بیت آل رسول دے صدقے، جان والے مرحوم مسلمان بزرگ دی مغفرت فرما دے، اور جنہ دے اصال ثواب اور دعا لئی اسی ایتھے حاضر ہوئے، اللہ تعالیٰ ساڈی وی حاضری اپنی بارگاہ اقدس دے اندر قبول کرے۔ دو گلاں اج تواڈے نال کرنی ہیں، اور وہ دو گلاں ایو جیاں گلاں ہیں، اگر کوئی بندہ انہاں دو گلاں نو پنے پلے بن لیندا ہے، انہاں نو پھد لیندا ہے، انہاں دے مطابق اپنی زندگی گزار چھڑدا ہے، او بندہ اللہ دی نظر چ وی اچا ہو جاندا ہے تے محبوب دی نظر چوچا ہو جاتا۔ اور بلکہ حضرت پیر صاحب ایک گل آخ دیتی جاوے تے بے جا نہیں ہے، جھوٹی نہیں، کہ سونے نبی علیہ الصلوۃ والسلام دے آن دا مقصد اور آپ نے اپنی پوری زندگی کی مبارکہ دے اندر یہ دو چیزاں سکھائیاں اور انہاں دی ہی تعلیم دیتی، اور وہ دو چیزاں کوئی قوم دا کمی، کوئی قوم دا اچا، کوئی فقیر، کوئی امیر، مرد ہے یا عورت ہے، بڈھڑا ہے یا نوجوان ہے، کوئی عہدے تے بیٹھا وہ ہے، کوئی مولوی، کوئی پیر، کوئی عالم، کوئی فقیر، کوئی خطیب، انہاں دو چیزاں نوں اگر اختیار کر لوے، اپنا لوے، انہاں نوں پھد لوے، اگر وہ ذات دا کمی ہی کیوں نہیں ہوئے گا، اللہ اس ویلے اس بندے نوں آتا ہے اور ہجے تھوڑی وہ دو چیزاں میں دسی نہیں ہیں تاکہ تمہیں شوق پیدا ہوئے جی، کوئی پتہ نہیں وہ کہڑی دو چیزاں دسیے ہجے تھی بلندے۔ وہ دو چیزاں انشاءاللہ سنو گے تہاڈا دل ٹھرے گا، اور ہر دل اس چیز تے فیصلہ کرے گا کہ جڑے چھوٹے جے طالب علم نے گل کیتی ہے گل بالکل بجا ہے۔ ایک چیز دنا ہے تعظیم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، بولو بولو بولو، ایک چیز دنا کی ہے تعظیم مصطفیٰ، جی ہاں، اور دوسری چیز دنا ہے تعلیم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ یہ دو چیزاں اس نو اگر کوئی بندہ اپنے وجود دے نال انہاں نو وجود تے اختیار کر لیتا ہے، تا
عظیم عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفعت مصطفیٰ، صورت مصطفیٰ، مقام مصطفیٰ، بلندی مصطفیٰ، عروج مصطفیٰ، معراج مصطفیٰ، میلاد مصطفیٰ، اوئے نہیں بولیا نہیں بولیا، سبحان اللہ، معراج مصطفیٰ، ان چیزاں دا تعلق ہے دل دے نال، دل دے اندر شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، اس چیز دا تعلق ہے دل دے نال، اور دوسری چیز دا تعلق تعلیم مصطفیٰ، بیان مصطفیٰ، اعلان مصطفیٰ، قرآن مصطفیٰ، اس چیز کا تعلق ہے ظاہر وجود دی دل دے نال، کہ دل دے اندر سونے محبوب دی اگر رائی دے تانے دے برابر بھی اگر کسے دل دے اندر، اللہ نہ کرے، اللہ نہ کرے جی، اگر ماڑی جی وی گستاخی تے بے ادبی مصطفیٰ دی رہ گئی، اللہ کریم فرماتا ہے او مار، او چوہدری، اے مولوی، او خطیب، او شاعر، فقیر، مجتہد، جیو جیا بھی کوئی او دے والا ہے، جے اگر رائی دے برابر بھی محبوب دی گستاخی بے ادبی دل دے اندر رکھی تے تو میرے نزدیک ککھ بھی نہیں ہو، لکھ تے دور دی گل ہے، ککھ بھی نہیں ہے، بڑی گل کی تھی کہ شک بھی برداشت نہیں کرتا، اس واسطے اللہ نے جتھے قرآن دے اندر محبوب دی عظمت دسی اتھے گل کی تھی، انتہ بت آمالکم وانتم لا تشعرون، اللہ کریم فرماندا ہے اوئے دنیا والیو، میرے محبوب دی بے ادبی نہ کرنا، جی اگر ہو گئی، جمع دا لفظ ہے، جمع دا سیگا، عمل ایک کو ہے، توجہ رکھنا میرے والے، عمل ایک کو ہے بندے کو، بے ادبی گستاخی، ایک بندہ نماز بھی پڑھتا ہے، روزے بھی رکھتا ہے، حج بھی کرتا ہے، تبلیغ بھی کرتا ہے، درس بھی بڑھائی پھرتا ہے، سارا کچھ عمل چنگے کرتا ہے، پر ایک عمل یہ ہو جیے جی اگر اللہ نہ کرے او آ گیا، اللہ کریم فرماندے اے تیری تہجد بھی گئی، نمازاں بھی گئیاں، روزے بھی گئے، زکاتاں بھی گئیاں، حجو بھی گئیاں، تبلیغاں بھی گئیاں، سارا کچھ، میں کہ اللہ بے ادبی ہوئی ہے، ایک عمل ہوئے تے سارے عمل کیوں، فرمایا اے ویکھنا ہی نا جو تیرے دل دے اندر ساڑے یار دی محبت کتنی، یہ چیز ہے تعظیم، ہن سونے محبوب دی دسیے تعظیم کتنی ہے، ایمان والو توجہ کر رہا ہوں، رب العالمین دے پاک پیغمبر امام الانبیاء شافی روز جزا منور غار حرا بے صدق و صفا مادن تسلیم و رضا احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم بلند آواز نال کہہ دے صلی اللہ علیہ وسلم، جی میرا نظریہ سن، حضرت پیر صاحب دی موجودگی دے اندر نام محمد سے دل کو سرور ملتا ہے، جنہاں نوں ملدا ہے کہو نام محمد سے دل کو سرور ملتا ہے، نکاح فکر کو تازہ شعور ملتا ہے، نصیب کیسا بھی ہو نام محمد کا واسطہ دے کر مانگو تو ضرور ملتا ہے، ایمان والے توجہ کرنا، رحمت کے ناز صلی اللہ علیہ وسلم دی عظمت مقام مصطفیٰ، رافع شیر سے عزت مصطفیٰ کتنی ہے، میں مختصر جائے جملے دے بنا چاہنا تینوں، توجہ میرے ورک اللہ کریم فرمائیں دے، او سونیا تو قدم اٹھائیں گا میں شریعت بناواں گا، تو عمل کریں گا میں سنت بناواں گا، تو گفتگو کریں گا میں حدیث بناواں گا، سونیا تو قدم اٹھا
اٹھاوے میں سنت بناوا تو قدم اٹھاوے میں شریعت بناواں گا تو عمل کرے گا میں سنت بناواں گا تو گفتگو کرے گا میں حدیث بناواں گا اس واسطے پھر مینوں کہن دیو نا کیونکہ کیہو جی سونے محبوب دی گفتگو کیسی نرالی گفتگو اعلی گفتگو ہے دنیا دے اندر جننے بھی کوئی بندے نے کوئی بھی گفتگو کر دے اونوں کولا دے نے امام بولے اونوں کولا دے نے تابی دی گل نو کولا دے نے مجتہد دی گل نو کولا دے نے فقیہ دی گل نو کولا دے نے امام دی گل نو کولا